مثالے کر علی دا کر علی دا در علی دا بے مثالے کر علی دا در علی دا میں انہاں تے راضی ہاں جڑے اچھی بول دیا پہ اللہ بھی راضی ہوئے اللہ دے نبی محمد بھی راضی ہون علی بھی راضی ہون بے مثالے کر علی دا کر علی دا در علی دا بے مثالے کر علی دا کر علی دا در علی دا لا زبالے لا زبالے کر علی دا کر علی دا در علی دا کر علی دا در علی دا کر علی دا در علی دا میرا سارا سامان میرا سارا سامان علی دا جند علی دی ایمان علی دا میرا سارا سامان علی دا جند علی دی ایمان علی دا دل علی دا اے دل علی دا اچھی بولو اے دل علی دا سارے علی دا گھر علی دا در علی دا دل علی دا اے سارے علی دا گھر علی دا آپ نے فرمایا کیتا ظالم اچھا سارے جملے ایک پاسے ایک پاسے میں جان کے اوڑی بول لینا تاکہ سمجھ لیں کتنا ظالم نو اوج ہووے باوے لکھاں دی فوج ہووے اوج سمجھ دینا بلندی بے ظالم باوے جتنی بھی پروان تے ہوئے پرواز ہوتے ہوئے کتنا ظالم نو اوج ہووے باوے لکھاں دی فوج ہو اور میں نے نہیں پتا بھی ویچ نمیں چہرے بھی بڑے بیٹھے نے وہ کی سن دینے سننا کتنا ظالم نو اوج ہووے باوے لکھاں دی فوج ہووے سب تے بھارا اصغر علی دا سب تے بھارا اصغر علی دا گھر علی دا کتنا ظالم نو آج غابے باوے لکھاں دی فوج غابے باوے لکھاں دی فوج غابے سب تے بھارا اصغر علی دا اے گھر علی دا در علی دا بے مثالے کر علی دا کر علی دا در علی دا لا زبالے کر علی دا کر علی دا در علی دا نعرہ حیدری نعرہ تکبیر نعرہ رسالت اور تھوڑی خیر ہاتھ چکے بولو نعرہ رسالت نعرہ تحقیق کل ایمان نعرہ حیدری حسینیت